ماں میری نے باغ لگایا ماواں تے پتراں نوں پالن دیاں بھکیاں ہوندیاں نے کمائیاں تے قسمتاں نال کھادیاں جاندیاں نے ماں میری نے باغ لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کیڑی رتے اللہ سونیا کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروہ تے چکر لگوامی حجر اسود دا مولا بوسا دبامی میں دیکھیا عمرے دے اتے میرے پیر متے جا رہے سی میریاں پسلیاں دوستاں انج پیسیاں جا رہیاں سی ایک ملیشیا دا انڈونیشیا دا بندہ آیا انہیں ماں نو کندھیاں تے چکیا ہے ماں دی عمر کوئی 100-150 سال دی ہے انج دوستا دوڑے آ رہا ہے مینوں انجی لگا ہنے بھی ماں مری تے ہنے بھی مری پر اللہ دی قسمیں اے دی نیت صاف سی کہ ماں نو چمونا میں اے دے صدقے جاواں اتوں میں دیکھیا انجی لگا جی میں فرشتیاں نے ہاتھ دے دیتے نہیں اے بندہ حجر اسود تک پہنچ گیا ہے اپنی ماں نو اگے کرتا ماں رج کے چمیا میں دیکھ کے راضی ہو گیا جدی نیت صاف ہوئے او ماپیاں نو چما ہی لیندا ہے اللہ سوتے کئی بدبخت ماں دے حصے دی مچ بھی ویکھ کے کھا گئے تے ڈنڈیاں بھی کھا گئے کلے زمین دے کھا گئے پر عمرہ نہیں کرایا اللہ سونیا کرم کماوی ماں میری نو کعبہ دکھاوی صفا تے مروہ دے چکر لگوامی پر صفا تے مروہ دے چکر لگوامی آپے زمزم دا نظارہ چکھامی آپے زمزم دا نظارہ چکھامی جویں بچپن چ تیرے نال پیار کردے سی ماپیاں لی انجی دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لی دعا کردے سی آ سنو ذرا عزیزاں نے من اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے یخنی بنن لگ پی تھلے ہڈ بال دیتے نہیں انج رستا اگ نکلی یخنی تیار ہو گئی ماں نو مٹھیاں پرن لگ پیا ادھر روٹی تیار ہو گئی ادھر ماں نو گوچ پا لیا وے اج ویلا او آ گیا ہے ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی اج پتر نے ماں نو گوچ ویرا جے اے ویلے آ جنتے اپنے مقدر چنگے سمجھی اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی ماں دے منہ چ دند بھی کوئی نہیں انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے ماں رج گئی منہ چ دند کوئی نہیں ہولی جی ہون ٹلے انہیں کانی نیڑے کر دیتا وے ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے اینی گل کیتی پتر ٹھا ٹھا کر کے ہنسے آئے ماں نو ویکھ کے موسیٰ نبی کو لا گئے کہندے جی معاف کرنا وہ میری ماں سی میں اودیاں خدمتاں کرنا ہے تہاڈی خدمت نہیں کر سکیا فرمایا سجنا مینوں انشاءاللہ پڑھنے نبھاندے نے باپ مر جائے ماما حاجی صاحب محنتاں کر کے بچے پال لیندیاں نے میرے بھائی تارک اجال آندے نے باپ مر جائے ماما چرخے کت کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما لوکاں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندیاں نے اگر جے باپ مر جائے ماما راتاں نو کڑھائیاں کر کے بچے پال لیندیاں نے باپ کہندا تیے تیرا حق کر دا ویر کہندے نے بہنے تیرا حق کر دیے اے میری صابرہ ماں میری دکھی ماں کہندی کی ہے نہیں ابا میری اولاد رول جائے گی میں اپنی جوانی انہاں دے سر تے گزاراں گی کل جوان ہو کے باں بیلی بن جان گے پر اس تتی نو پتہ ہی نہیں سی انہاں تے جوان ہو کے رن مرید بن جانا ہے انہاں تے جوان ہو کے پہلے
پہلی تنہائی بڑی دے ہاتھے رکھنی ہے میری بہنیں سن لا تو بھی کسے دی ماں دے کولو پتر دی بوٹی جدا نہ کری تو نہیں جاندی اے بوٹیاں کیویں نہ پالیاں نے میری ماں عائشہ کہندی ہے نہیں میری بہنیں میں تینو 2 کھجوراں دتیاں نے تو ایک اینو کھواتی ایک اونوں کھواتی ہے آپ تے کچھ کھادی نہیں کہندی اماں تیاں کھالن تے ماں ویکھ کے بے شک تیاں کھالن تے ماما ویکھ کے رج جاندیاں نے جے کدی ماں دا پیار ویکھنا وے ادھی رات ہوندی ہے پتر اٹھیا کہندا امی جی امی جی امی جی ہائے امی جی فرمایا میرے لال وہ میرے جگر دے ٹکڑے اس مجمع چ کئی ایسے دکھی نے جنوں جگ تے پتر کہن والا ہی کوئی نہیں وہ جدیاں رات اڈیکا رکھن والا کوئی نہیں ادھر عزیزاں نے مسلمانوں عرض کردا پیا میں پتر آندا امی جی میں رات 10 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 11 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 12 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں کہندی وے پترا جان دی کر کیڑے دکھ دی بات پوچھ لیو امی جی تانوں دسنا پے گا کہندی سن وے پتر جدیاں دیاں جوان ہون ماپیاں نوں رات نینداں نہیں جدیاں پتر جوان ہون ماواں نوں رات نینداں نہیں آندیاں او سن میرے سجنا اے تے ماپے کڈی شان والے نے آ سن لا دنیا دے اندر میرے ویرا میرے اسماعیل نبی انج کر کے کہن لگ پے دوروں انیا دے اندر لگدا اے ایتھے اجی ہستی کوئی آئی یا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی یا میرے اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی جے تیرے ورگا بد نصیب ہوندا تے کہہ دیندا میرے بابے نے تے مینوں گھروں باہر کر دیتا سی میں اینو چولہے پاونا ہے پر استغفر اللہ اے نبیاں دی زبان نہیں گی اے نبیاں دے خمیر دی بات نہیں گی اج کل تے خمیر دی بات ہے اے پتر پاویں جڈا مرضی ہے پر سن لو ابراہیم نبی آئے نہیں اے دوروں ہی لگ پیا ہے میرا انہاں نو پوچھ جنہاں دے باپ موجود نہیں میری ماں آمنہ پتر دے پیدائش تے بھی روئی سی کہندی ربا میرے محمد نے اپنے باپ دا مکھڑا بھی نہیں تکیا وہ شالا مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے ادھر عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی او ویرا گل سنن والی اتھی جنہاں نو دفن چا کریے لتھی آس انہاں دی اس مجمع چ کئی اپنے ماپیاں تے ہتھی مٹھی پائی کئی اپنی ماواں تے ہتھی مٹھی پائی ہے کئی اپنے ویراں تے شیخو پوریا نے 2 ہیریاں تے ہتھی مٹی پائی ہے ایک شیخ القرآن تے ایک مناظر اسلام تے ایک کیڑے ہیریاں تے جی کردا سی مٹیاں پاون نوں ویرا تے مجبوریاں سب کچھ کرا دیندیاں نے اصل ہتھی جنہاں نوں دفن چا کریے مکی آس انہاں دی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے اسماعیل نو باپ نو ملن دیاں بڑیاں تانگاں سی او سجنا تو 8 دن سوریاں تے گزارن ہے تینو ماپیاں دی تانگی کوئی نہیں کئی ساری عمر لی سوریاں دے گھر جوائی بن جاندے نے ماپیاں دا منہ بھی نہیں ویکھدے سن لو ذرا عزیزاں نے من اسماعیل نبی ہے تے جناب دوروں ہی لگ پے لگدا اے ایتھے اج ہستی کوئی آئی یا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں تیرا مڑ وطن والے پایا نہیں جڑے چلے جاندے نے انہاں کدی مہارا نہیں موڑیاں انہاں کدی آ کے سارا نہیں لਈاں کدی ویکھیا کر میرے ویر شیخو پورا وسدا رہے گا حافظ عبداللہ شیخو پوری تینوں قرآن سناون نہیں آئے گا شیخو پورا وسدا رہے گا جلسے ہوندے رہن گے پر شیخ القرآن تینوں خطیب پاکستان واز کرن نہیں آئے گا او ہتھیاں دے
اندر ہوئیاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا مڑ وطن والے پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں پتر دی برات ہوندی ہے سارے ہس دے ہوندے نے تے دلہا رو رہا ہوندا ہے لوکی پوچھ دے نے او یار تو کیوں رونا ہے کہندے نے لوکو اج سب دا پیار مل گیا وے پر جمن والی دا پیار نہیں ملیا اج جمن والے دا پیار نہیں ملیا او عزیزاں نے من ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھر مڑ وطن والے پایا نہیں وقر رب ارحمہما کما ربیانی صغیرا وقضى ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا اللہ دا قرآن پڑھیا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اسماعیل دوروں ہی لگ پے گاسی تے آندیاں جناب جی ماں دروازے تے کڑی ہوندی ہے سن لا میرے ویرا گل سنن والی ہے ماں دروازے تے کڑی ہوندی ہے آندیا پتر آندا ہے ماں کہندی بسم اللہ پتر کتوں ہے انجر مال چ چیزاں ملیٹیاں ہوندیاں نے شاپر دے اندر ماں پوچھدی ہے پترا آ چیزاں کیڑیاں نے کہندی اماں جی اے میری بیگم دا پلمونول سیرپ ہے اے دے چ سیپرون دیاں گولیاں نے جدوں جناب اوپر چلے گیا کتے پولکا آئس کریم کھادی کتے چمن آئس کریم کھادی کتے جناب والا کیلے تے کتے انار کھادے صبح ماں کمرے چ گئی ایتھے ہسیا جے نہ سوچیا جے اپنے ضمیر نو جھنجھوڑیا جے کہ مدنی گلاں سچیاں کردا پیا ہے انج ماں کمرے چ گئی تے ویکھیا چھلکے پے نہیں کپاں دیاں نشانیاں پیاں نے تے ماں نے انج پلو اکھاں تے تر لیا آدی وے پترا اج کلیجے چ چھڑیاں مار دتیاں وے پترا میں تے کدی تیرے بغیر پھوکا پانی بھی نہیں پیتا سی میں تے تیرے بغیر کدی روٹی دی برکی بھی نہیں توڑی سی تو اج میرے تو چوری سب کچھ کرن لگ پیا ہے او میرے سجنا گلاں ہے کہ نہیں اس زمانے چ ہے کہ نہیں تے کئی نواں ایڈیاں چڑیل نہیں آندیاں میں اپنی مجھ نو حلال کر دواں گی پر ساس نو دودھ نہیں پین دینا کئی فریج نو ہاتھ نہیں لاؤن دیندیاں ساس ہاتھ لاؤن لگے آندیاں انہاں نو ہاتھ نہ لائی تیرے کو پیو دی نہیں اے میری ماں باپ نے دتی ہے نہیں میری ایک کملی ہے پینے اے وہی ہے تیرا خامد تینو لین نہیں گیا ہے تینو دھی بنا کے لے کے آئی ہے اے نہیں تینو چنیا سی اے نہیں تینو اپنے گھر دی نو بنایا سی اے نو کیا ہاتھ نہ لاویں اے شاٹ ہی میں کیا اصل وچ شاٹ نہیں اے دے وچ جڑا تو مورا تے توسا رکھیا کھان لی او تیری دنیا دے اندر تیری ماں تے باپ دی کمائی نہیں اے تے او دی کمائی اے دے جگر دی بوٹی دی کمائی اے دے خون دی کمائی اینو روکی نہ اینو ٹوکی نہ میری یہ بہنے تیری ماں تینو سال چ ایک سوٹ تے ایک جُتی لے کے دیندی سی اے او کرما والی ساس تیرے آن تو پہلا ہی انہیں بیوی جوڑے بنائے چار چار جُتیاں خریدیاں اجے تو آئی بھی نہیں اے جوڑے بناندی پھر دیئے کتے تیرے لی زیور بناندی پھر دیئے کتے تیرے لی کمرے سجاندی پھر دیئے اے دے واسطے تو دنیا دے اندر نرک دی پرے نو جانی ہے کئی نواں ایڈیاں چڑیل تے بدبخت نہیں وہ آندیاں پیرا تویتی ہو جا دمی میری ساس جاندیاں ہی پھڑک جاوے کیوں جی کئی ہے نا اے ہو جیاں کئی ایڈیاں بدبخت نہیں اپنی سساں دے گڈے کر کے قبراں چ نہ پاؤندیاں نہیں قبراں چ جا کے گڈے کرا کے سے دے قتلے تے سوئیاں مار کے نہ پاندیاں نہیں کہ میری ساس سک سک کے تے میرے سامنے تڑپ تڑپ کے مرے نہیں میری یہ بہنے اج کسے دی ماں نہ ظلم کریں گی کل کوئی تیری ماں نہ ظلم کرے گی اج کسے دی ماں دی عزت نہیں کریں گی کل کوئی تیری ماں دی عزت نہیں کرے گی اسماعیل دور ہی لگ پے اے تے خوشبو میرے ابے دی جاب دی تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ سی ویرا باپے مر جان تے چاچے ساتھ چھڈ جاندے نے ویرا باپ مر جائے رشتے دار ساتھ چھڈ جاندے نے میری بہنے تو ہی سن لا اپنے پتراں تے مان نہ کریا کر اپنے خامد نو کہہ دینی ہے کدی کدی جا مینوں تیری کوئی لوڑ نہیں میرے پتر جوان ہو گئے نے نہیں میری پہلے خاندان بڑیاں بہاراں ہوندیاں نے خاندان بڑیاں عزتاں ہوندیاں نے
سن لاؤ دنیا دے اندر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل نبی کہہ رہے نے اے تے خوشبو میرے اپالو مل کے اے تے خوشبو میرے ابے دی جا پتی اے تے خوشبو میرے سارے ابیاں والے بیٹھے جے کوئی ابے تو بغیر نہیں عیسیٰ نبی صرف ابے تو بغیر ہے سارے بولو مل کے جدا نہیں ہو چپ رہے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اپنی ماں دے دل جنہ ذرا زور لاؤ اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے بابا تسی بھی پڑھ لو تسی بھی اپنے ابیاں والے جے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ سی ملنے نو باپ دی لگتا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ رن مریداں نو نہیں آندی کھوٹیاں نیتاں والے نو نہیں آندی رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹوں میں او چگا خیر نال نہیں وسدا جتھے وچ پراواں دے پھوٹوں میں رب کدی بھی نہیں اوتھے رحم کردا جتھے خلق اخلاق دی ٹوٹ ہوے اس باز وچ اثر نہیں رہندا جتھے گل گل نال چوٹ ہوے عزیزاں نے من عرض کرنا چاہ رہے اسماعیل نبی کہندے نہیں لگدا کوئی تے ہستی آئی ہے کہندی ہاں ہاں آئی ہے فرمایا دس کہو جا رنگ سی کہندی بابا جی انج داڑھی رنگی ہوئی سی بڑی سونی صورت سی نبی صورت دا بھی سونا ہوندا ہے نبی سیرت دا بھی سونا ہوندا ہے میرے بھائی شبیر گل اس طرح سنن والی ہے حضرا سن لو بڑے پیار دے نال میری بہنیں تو بھی سن لاؤ میرے سجنا تو بھی سن لاؤ اسماعیل کہندے نے میرے بابے نو کوئی روٹی پانی پوچھیا کہن لگی کوئی نہیں جیڑی چنگی ماں دا دودھ پین والی ہوئے او سوہریاں دیاں خدمتاں کردی ہے کہن لگی میں تے پانی پونی کوئی نہیں پوچھیا تو کڑے تھیو رکھ کے گیا تھا تو کڑے کر کے گیا تھا این جے کھری کواری امام غزالی نے نصیحت الملوک کتاب لکھی ہے بادشاہاں نو نصیحتاں وہ عورتاں دیاں 10 قسماں بیان کیتیاں جڑیاں ڈنگراں نال صفتاں ملدیاں نے دعا کرو اللہ بیبییاں دیاں صفتاں حوراں والیاں عطا فرمایا عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل نبی دکھی ہو گئے کہندے کہو جا سی تے کہندی اے رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی شوقوں پیاروں تانوں ساکھ ادھر ویکھ مفتی صاحب شوقوں پیاروں تانوں کہندے سلام سی شوقوں پیاروں تانوں کہندے سلام سی چگاٹ نہیں چنگی تیری کوئی گل سمجھائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندی ہے اس نو جس دے دل دی جڑا رن مرید چپ رہے تے باقی بول آندی ہے اس نو جس دے دل دی کئی بندے ڈر دینے گھر جا کے کدے دبکے نہ پین ویرا دنیا دے اندر سن لا پڑے پیار دین اسماعیل نبی نے نہیں سوچیا میری بیوی جائے گی مولوی صاحب نے نہیں سوچیا کہ رن چلی جائے گی اے نہیں سوچیا بابا جاندا تے جائے میں اپنا گھر کیوں جاڑا اسی تے ماپیاں نو سامنے جھوٹیاں کر دے نہیں اسی تے ماپیاں دا کدی حکم نہیں منیا حالانکہ اللہ رسول تو بعد ماپیاں دا حکم مننا چاہیے اللہ رسول تو بعد ماپیاں دا کہنا مننا چاہیے پر اسی کہنے مننے تے کتے رہ گئے اسی تے دوستاں انہاں نو گڈی دی اندر جنج تے بھی لے جانے تے پچھلی سیٹ تے بٹھاونے آؤں کہ آنے کتے بابا کو کملی نہ مار دے باؤ بدبختا جنہ تینو جمعہ آج کملے ہو گئے جنہ تینو جمعہ آج پاگل ہو گئے جنہ تیرے جے پاگل نو جمعہ آج جو دنیا دے اندر بے عقل ہو گئے بدبختا اپنی بدبختی چھوڑ دے خدا دے قہر تو ڈر سپ بڑے دھوئے بڑے قبر چ اندھیرے بڑے اے ظلم چھڑ دے ظالماں آ سن دنیا چ اسماعیل کی کہندے نے نی بدبخت میرا تے عقیدہ ہی لنا لب جاندیاں ماپے نہیں لب دے آندے نے دنیا دے اندر دنیا دی کسے منڈی چ چلے جاؤ ویرا تینو دنیا دے اندر سارے رشتے مل جان گے پر ماپیاں دا پیار کسے منڈی چ نہیں ملے گا اسماعیل نبی نے باپ دا اشارہ سمجھ گیا اور سن لو جڑیاں رنا
اپنی سساں تے سہریاں دیاں گستاخ نے، ویرائے رکھن دے قابل نہیں۔ اسماعیل نے چگا نہیں ویکھیا، اسماعیل نے کلا نہیں ویکھیا، اسماعیل نے غربت نہیں ویکھی کہ شادی کتھوں آئے گی۔ اپنے باپ دا حکم دنیا دے اندر آڈر سمجھیا وے، فرمایا کہن لگے نہیں بدبختے جے کدی سامنے بھی کہندا تے من لینا سی، اج شارے چی کہہ گیا وے کہ گھر دی دری چنگی نہیں تو تے روٹی پانی نہیں پوچھیا، نہیں تو تے دورا نہیں وسائیاں، نہیں تو تے اودی خدمت نہیں کیتی۔ کہن لگی تو کڑیاں ایتھے میرا پائیاں سی، تو ایتھے کڑے ڈیپو لائے سی، جیڑیاں عورتاں خاندان دیاں نافرمان نہیں، ساری رات سجدے بھی کرن، اللہ رسول دیاں لعنتاں ہی برسدیاں رہندیاں نے۔ کہن لگی نہیں بدبختے دنیا دے اندر اسماعیل دکھی ہو گئے۔ اور سن لو سجنا، ماپے جھوٹے بھی آن تے رنا دے سامنے جھوٹے نہیں کرنے، کیونکہ انہاں دے دل چ کتے دکھ نہ لگ جائے۔ اپنی بیوی نو کلیاں سمجھایا کر، اپنیاں ماواں نو کلیاں سمجھایا کر۔ بیویاں بیویاں ہوندیاں نے، ماواں ماواں ہوندیاں نے، بہناں بہناں ہوندیاں نے۔ بیویاں دے سامنے بہناں تو جتیاں پالش نہ کرایا کر، اپنیاں بیویاں نو سلا کے اپنیاں بہناں تو ڈاکیاں نہ مروایا کر۔ او میرے سجنا، جڑی ماپیاں دے کر کم کردی سی اج تو پلنگ تے بٹھا دیتی ہے، اے آئی تے تی بن کے تو اینو مالک بنا دیتا ہے۔ کردا میری بہنیں تم ہی سن لاؤ گل بڑی پتے دی لکھن والی۔ اسماعیل دکھی ہو گئے تے کہندے جانی بدبختے ہوتے ابو ہمارے سی، جانی بدبختے ہوتے ابو ہمارے سی، اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی، اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی، میری گردن تے چھری رکھی نال دنائیا، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیا، پر آندی ہے اس نو جس دے اچھی بولو، آندی ہے اس نو جس دے دل دی صفائی آؤں۔ کہن لگے نہیں بدبختے میں تینو طلاق دیتی، اسماعیل نے طلاق دیتی، ادھر نویں شادی کر لی۔ سن لو جڑے ماپیاں نو خوش رکھ دینے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے، رب کدی انہوں دکھی نہیں رہن دیندا۔ عزیزاں نے من سن لا، اسماعیل نے باپ راضی کر لیا وے۔ اج کل دا ہوندا تے آندا جان دے میں باپ نو کی کرنا ہے۔ کئی بندے پوچھئے نا کتھے چلے، میں جیاں نو لین چلا، او دا نا ہی جی رکھتا ہے۔ ہاں تیرے بچے ہو جا پیارے، ہاں ماپیاں نو ہوئے کہہ کے تے نال دی نو میں جیاں نو لین چلا ہے، تے ہو جا پیار چلے پاؤنا جس پیار نے ماپی گواہ دیتے نے۔ حاضرات عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں، او سرکار مدینہ نہ پیار کرنے والے ہو، ذرا قابل غور جملہ عزیزاں نے من عرض کردہ پیا مسلمانوں، ماواں نہ بھی پیار کرنا، بیویاں نہ بھی پیار کرنا ہے، پر سن لو شریعت دے دائرے چ رہ کے کرنا۔ میری پتری بیٹھ جاؤ، عرض کرنا چاہ رہے اسماعیل نے نویں شادی کر لی تے بابے ہونی پھر آ گئے، انج کر کے قرآن کہندا ہے فبشرناہ بغلام حلیم، فبشرناہ بغلام حلیم، انج کر کے فرمایا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامتی، سکھائے کس نے اسماعیل کو آداب پرزندی۔ لاما صاحب گل سننے والی ہے، حاجی صاحب طارق صاحب گل سننے والی، انج کر کے میرے بھائی اجاز تم ہی گل دھیان نہ سن لاؤ۔ انج کر کے کنڈی کھڑکا دیتی ہے، اندروں آواز آئی ہے کون ہے؟ کہندی میرا اسماعیل کتے آنا ابراہیم، میں اسماعیل دا باپ ہے۔ تے جڑی چنگی ماں دا دودھ پین والی ہوے، جڑی بختاں والی نہ ہوے، او کہندی ہے بڑے پیار دے نال دکھ اینوں وی ہونے جڑے پہلی نو سی، تکلیفاں اینوں وی ہو جڑیاں پہلی نو سی، پریشانیاں اینوں وی ہونے جڑے پہلی نو سی۔ پر سن لا میری بہنیں تم ہی سن لاؤ، جڑیاں صابرہ عورتاں ہوندیاں نے، جڑیاں فرما بردار بیویاں ہوندیاں نے، او سوریاں دیاں پنڈیاں نہیں کردیاں، او زمانے چ نشر تے کئی ایڈیاں ٹھومے دی صفت والیاں عورتاں پھبے کٹنا نہیں، او چنگے پلے گھر نو وسدے نو جاڑ دیندیاں نے، کسے دی نوں دے کول جا کے پیندیاں نے۔ اے ویکھ نا اے میرا سوٹ پلسی دا ہی، اے ویکھ نا اے میرا سوٹ ململ دا ہی، اے تیرا بندہ تینوں دیندا کچھ نہیں گا، انہیں تو تیرا حال ہی برا کیتا ہے، انہیں تو تینوں نوکر رکھیا ہے، انہیں تو تیرا پٹھا ہی پاتا ہے۔ اپنا شیشہ ویکھ کے منہ ویکھ نا، آ تیری کوئی ہن پہلی جدی صورت ہے،
کئی کردیاں کہ نہیں کئی کردیاں کئی ایٹیاں پہنچیاں نے وہ چنگے پلے بس دے کار نو اگ لائی لام مواتا پھبے کٹن اگلے کار ادھروں لایا اگلے کار ادھروں لایا اگلے کار امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی دے اندر واقعہ نقل کیتا ہے کہ ایک بی بی فوت ہو گئی او دے پراویں انہوں دفن کیتا بعد چ واپس آئے انہوں دے پیسے قبر چ ڈگ پے پھر واپس گئے قبر دے وچوں پیسے کڈن واسطے ویکھیا قبر دے وچوں چیخاں آ رہیاں سی ایک سلیب ٹوٹی اگ دے لمبو باہر نکلنا پے انہیں سلیب رکھ کے مٹی پاتی مانوا کے کیا ماں اے میری بہن دا گناہ کی سی ماواں تیاں دی عادتاں تو واقف ہوندیاں اے دا گناہ کی سی پترا جان دی کر جڑے مر جاندے نے انہاں دے عیب تلاش نہیں کری دے نہیں امی تینوں دسنا پے گا ماواں دے کولوں لادا گلاں پوچھ لیندیاں نے پتر ماپیاں نوں نوا لیندے نے ماں نے کیا پترا سن لا اے تیری بہن دے دو گناہ سی ایک نماز پڑھدی ضرور سی پر ویلے کویلے پڑھدی سی دوجا گناہ اے سی جدوں گوانڈی گلاں کردے سی ایک کان لا کے سندی سی دنے لوکاں نوں دسدی سی اللہ نے انہوں قبر دا عذاب ہی دے دیتا ہے عزیزہ نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ میری بہنے تمہیں سن لاؤ جڑیاں بیبیاں چولیاں کرن گیاں انہاں دی قبر چ بڑے اندھیرے ہون گے انہاں دی قبر چ بڑے سپ ہون گے اگ دے لمبو بلدے ہون گے قیامت نو میرے نبی دا ساتھ نہیں ملے گا جہنم دی سردیاں رہن گیاں دعا کریا کر رب انہاں نو ہدایت عطا فرما دے آ سن لاؤ اے بی بی کی کہندی پئی ہے بابا جی آؤ بیٹھو پانی تانی پیو بسم اللہ جی آیاں نو اہلا و سہلا مرحبا بابا جی پانی تانی پیو چنگی ماں نے تربیت دیتی سی اپنے سوہریاں نو ماں سمجھیا کر اپنے سوہرے نو باپ سمجھیا کر اپنی ساس نو ماں سمجھیا کر میری یہ بہن نظام اس طرح ہی چلدے نے اپنے دیوراں نو بھرا سمجھیا کر اپنی دوستاں دنیا دے اندر نناناں نو بہناں سمجھیا کر جڑیاں بڑیاں پرجائیاں نے او ماواں بجاوندیاں نے انہاں دیاں عزتاں کریا کر آ سن لو ذرا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام عالی مقام حسنین دے نال نہ جاننا پیار کرن والےو ادھر سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے ہو جد الانبیاء اسماعیل دی بیوی نیک بڑی بختہ والی خنون ہے جناب جی فبشرناہ بغلام حلیم اللہ نے تصویر بنوا دیتی ہے بیوی بھی چنگی تے بندہ بھی چنگا ہے خامند بھی چنگا تے بیوی بھی چنگی ہے دعا کرو بابا جی اللہ ہر ایک نو یہو جہاں نواں دے دے آمین باپے اچھی کہنا آمین دے عزیزہ نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں حالے تہار نو منوا لے وقتاں تے ناز کرے آجے کدی کسے مولوی لگے سی پر بختاں والی بڑی نیک عورت ہے کہندی کی پئی ہے بڑے پیار نال بابا جی تسی بیٹھو پانی پیو روٹی کھاؤ اسماعیل آندے ہی ہون گے تسی روٹی کھاؤ پانی پیو اسماعیل آندے ہون گے اس واسطے عزیزاں نے من آ گلاں چند منٹاں دیاں رہ گیاں نے عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل علیہ السلام آندے پینے ادھر فرمایا کہندے نے دنیا دے اندر تیری عظمت دے کیا کہنی باپ نے جناب جی پوچھیا اسماعیل کتے آؤ اب بابیو تسی بھی سن لو اسماعیل دی بیوی آندی بابا جی بیٹھو فرمایا تیے مینوں اندر آون دی اجازت نہیں گی کیونکہ میرا پتر گھر دے اندر نہیں تے نواں دے کول سورے کلے نہ بہن سن لو بابیو تسی بھی سن لو کئی نواں دے سامنے ٹی وی لا کے بہ جاندے نے اوتھے گندیاں گالاں کردے نے جڑیاں حیاواں تینوں تیاں تو آندیاں نے وہی حیاواں نواں تو آنیاں چاہیدیاں نے اپنی نواں دے سامنے تاش نہ کھیڈیا کر اپنی نواں دے سامنے گالاں نہ بکیا کر اپنی نواں دے سامنے دنیا دے اندر بابا جی فیم تے چرس دے سوٹے نہ لایا کر اپنی نواں دے سامنے سن لا میرے بابیا تمی سن لا اپنی نواں دے سامنے جتھے نو بیٹھی ہوئے او دی منجی تے نہ بیاہ کر آ سن لا میرے ابراہیم نبی نے کہندے نے تیے اسماعیل گھر چ نہیں گا میں تیرے اندر نہیں آنا تے ماں تی بڑی سونی ہے بڑی سیانی ہے انج کر کے پتھر پھڑیا تے کہندی بابا جی اس پتھر تے پیر رکھ لو تہاڈی بھی قسم پوری ہو جائے گی میری خدمت دا حق ادا ہو جائے گا انج پتھر تے پیر رکھا دیتا ہے انج لوٹے چ پانی گرم کر لیا وے کہندی بابا جی لیاؤ میں تہاڈے پیر تو دواں تہاڈے سفر دے کٹے اتار دیواں آ سن لو ذرا میری یہ بہنیں جویں ماپیاں دے پیر دھونی ہے ایویں سوہریاں دے پیر دھو لئی اللہ تیرے سارے پاپ دھو دے گا اللہ تیریاں ساریاں غلطیاں دھو دے گا آ بابا ابراہیم دے پیر دھون لگ پئی تے نال
کہندی بابا جی انج ذرا تھوڑا جا سر نیواں کر لو میں ذرا سفر دے کٹے اتار دیواں بابے دی داڑھی بھی صاف کیتی انج کر کے بابے دا پاسا تو ہوتا ہے پتھر دوجے پاسے کر دیتا ہے بابا جی ذرا آ بھی پاسا نیواں کر لو میں تاڑے کٹے لا دواں انج کر کے پیر بھی دھو دیتا ہے بابے دی داڑھی بھی دھو دیتی ہے تے نالے تیب نہ پیا لاؤ بابے دے وضو کرا رہی ہے نالے بابا خوش ہو کے دعاواں دتی جا رہا وے اللہ جی میں میریاں خدمتاں کر دی ہے ایویں تو عرشاں دے رنگ لا دی میری بہنے اے پکا میوہ پتہ نہیں کیڑے والے چڑھ جانا میں انہاں دیاں خدمتاں کر لے اسماعیل علیہ السلام دی بیوی سامنے بیٹھی ہے ابراہیم نبی پوچھدے پینے نی میری دھیے دس اسماعیل علیہ السلام کیا نہیں تے گھر دا نظام کیویں چلدا ہے اج کل دیاں کئی بیبیاں اپنے پیکیاں جا کے آندیاں نے میں تے مرچاں کھا کھا مر گئی ہیں مینوں کدے متھے لا دتا جے سن لا میری بہنے گل سنن والی عزیزاں نے من عرض کردا پیا میری ماں نے عالی مقام حسنین دے نال نہ جاننا پیار کرن والے مسلمانوں ابراہیم نبی پوچھ دے نہیں میری دھیے گھر دا نظام کیویں چلدا ہے تے اے بختاں والی کی کہندی ہے اونچی کہو سبحان اللہ بیجو قاری صاحب بیجو کی ہلچل مچ گئی یار حضرت گل سنو بڑے پیار حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نیک بختاں والی سن لو میری بہنے اے نو بڑی چنگی ہے کہندی کی پئی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے رب دے شان ساتوں گنے نہ جام دے پڑھدے نمازاں اگوں گل سنائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہر آندی ہے اس نو جس دے دل دی صفائی عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں عرض کرنا سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے انہاں ماپیاں دی عزت کرنی چاہیے انہاں ماپیاں نہ پیار کرنا چاہیے میرے موسیٰ نبی اپنی ماں دی قبر نو دفن کر کے ماں دی قبر تے ہاتھ پھیر کے گئے نہیں میرے رب کریم نے فرمایا موسیٰ اج سوچ کے بولی میرے موسیٰ دی آنکھاں نکل گئی ہیں مولا اگے کدی ٹوکیا نہیں اگے تے کدی روکیا نہیں اللہ فرماندے نے موسیٰ ایک دن تو میرے کو سوال پوچھیا سی کہ آواز کس چیز دی گزر دی ہے میں تینوں دسیا نہیں سی اج دسو آواز گزری ہوئے کہندے نے مولا آج تے وہ آواز نہیں گزری آج تے وہ فرمایا بجلی واکو آواز نہیں گزری فرمایا موسیٰ اگے جدو تو میرے نال گلاں کرنا سا او تیری بڈڑی جی ماں میرے سجنا بڈیاں ماواں نو پاگل نہیں سمجھی دا او بڈیاں ماواں نو ایویں کملیاں نہیں سمجھی دا میرے نبی فرماندے نہیں ایک پاسے 70 ولی دعا کرن لگ پن ایک پاسے بڈی ماں جولی پھیلا لے اللہ 17 ولیاں دی اینی چھتی نہیں سندا جنی چھتی ایک بڈڑی ماں دی دعا سندا ہے 17 بلیاں نالوں زیادہ ماں دی دعا سندا ہے میرے موسیٰ نبی انج کر کے رون لگ پے کہندے نے موسیٰ اگے جدوں تو میرے نال بولدا سا پیچھے ماں جے جولی پھیلا لیندی سی ربا میرے موسیٰ دی زبان توتلی موتلی ہے جے ایسی بات نکل بھی جائے تے میری جوڑی وال ویکھ کے معاف کر دے وی انج موسیٰ نبی کہندے نے ہائے مولا اے نبیاں نو وی ماواں دیاں دعاواں لگدیاں نے مر جائے جنہاں دیاں ماواں انہوں دیندا کہن دوا ٹر جان جنہاں دیاں ماواں انہوں دیندا کہن پیار آندے نہیں بیوی بھی سو جاندی ہے بچے بھی سو جاندے نے رشتہ دار بھی سو جاندے نے رات دا 1 بجے ماں نو نیند نہیں آندی آندی یا اللہ خیر ہوے اج میرے پتر نو تتی ہوا نہ لگے اج دیر ہو گئی ہے ماں نو نیند نہیں آندی دروازے تے چلے گی انج ٹیکا رکھیاں نہیں ماں نے چیتا تا نہیں ویکھیا پتر آیا انج کہندی ہے بسم اللہ وے پتر اج دیر کیوں ہو گئی ہے پر سجنا اے تے گلاں ہون والی ہے جنہاں دیاں جگ تے ماواں نہیں اگر جے ماں مر جائے راتاں نو ٹیکا رکھن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے چولی چوک کے دعا کرن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے
بسم اللہ کہہ کے دروازہ کھولن والا کوئی نہیں ہوندا۔ عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں، دنیا دے اندر میرے موسیٰ نبی آندے نے یا اللہ مینوں جنت چ میرا پڑوس وکھا دے۔ اللہ فرماندے نے موسیٰ آؤ کسائی پھٹے تے گوشت ویچدا پیا ہے۔ اللہ فرماندے نے موسیٰ آؤ پھٹے تے گوشت ویچدا پیا ہے۔ موسیٰ نبی کسائی دے پھٹے تے چلے گئے، جا کے ویکھیا دن تو لے کے شام تک انہیں چنگیاں چنگیاں بوٹیاں ایک لیدا کر لیاں نہیں۔ موسیٰ نبی نے کیا بندہ تے چنگا نہیں، پر چلو ویکھ لینے آؤ اے تے صفت کی ہے۔ شام نو کہن لگے بیلی آؤ میں تیرے گھر چ پرونا بن کے رہنا چاہنا ہے۔ کہندے جی آجو چلیے۔ شام ہوئی تے گھر لے گیا جاندیا موسیٰ نبی نو بٹھا دیتا ہے۔ ادھر چولہے چ اگ بالتی وقر رب رحمہما کما ربیانی صغیرا، ویرا ماپیاں نال انج پیار کری جویں بچپن چ تیرے نال پیار کردے سی، ماپیاں لئی انج دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لئی دعا کردے سی۔ آ سنو ذرا عزیزاں نے من، اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے، یخنی بنن لگ پی، تھلے ہڈ بال دیتے نہیں، انج رستا اگ نکلی، یخنی تیار ہو گئی، ماں نو مٹھیاں پرن لگ پیا، ادھر روٹی تیار ہو گئی، ادھر ماں نو گوچ پا لیا وے۔ اج ویلا او آ گیا ہے، ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی، اج پتر نے ماں نو گوچ ویرا جے اے ویلے آ جنتے اپنے مقدر چنگے سمجھی اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی، اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی۔ ماں دے منہ چ دند بھی کوئی نہیں، انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے۔ ماں رج گئی، منہ چ دند کوئی نہیں، ہولی جی ہون ٹلے انہیں کانی نیڑے کر دیتا وے۔ ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے، ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے۔ اینی گل کیتی، پتر ٹھا ٹھا کر کے ہسیا ہے۔ ماں نو ویکھ کے موسیٰ نبی کو لا گئے، کہندے جی معاف کرنا او میری ماں سی، میں اودیاں خدمتاں کرنا ہے، تہاڈی خدمت نہیں کر سکیا۔ فرمایا سجنا مینوں کوئی گلے نہیں گئے، پر مینوں ایک گل دس دے، جدوں ماں دے ہون ٹلے سی تو کن لا کے تے ٹھا ٹھا کر کے ہسیا گل کی سی؟ اس کملیا ماواں دیاں دعاواں تے ہسیا نہ کر، ماواں دیاں دعاواں نو ایویں نہ سمجھیا کر، ماواں دیاں دعاواں رب دے عرش نو جا کے لگدیاں نے، ماواں دیاں دعاواں سینے ٹھار دیندیاں نے، رب دیاں نے اندر کرم دیوازیاں ماواں دیاں دعاواں بیڑے پار لا دیندیاں نے، ماواں دیاں دعاواں عمراں لمبیاں کرا دیندیاں نے۔ انج کر کے ماں نے دعا کیتی۔ موسیٰ نبی کہندے نے کی کیا سی؟ کہندے جی تے میری ماں دا روز دا معمول ہے، روز کھانا کھا کے جدوں میں کن لاگے کرنے آندی ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے، تے موسیٰ نبی رون لگ پے۔ او میرے کملیا ویرا ماں دی دعا نو کملا نہ سمجھی، تو انا کملی ماں دی اے دعا کتھے قبول ہونی، کتھے میں گناہگار تے کتھے موسیٰ نبی۔ کہندے نے سجنا اے گل نہ کمی، ماں دی دعا ایڈی شان والی او جنت تے دور دی بات ہے، رب نے موسیٰ تیرے گھر چی توڑ کے لے آندا ہے۔ ماں دی دعا عرشاں دے رنگ لا دیندی ہے، ماں دی دعا کرم نوازیاں کر دیندی ہے۔ آخری لفظاں تے اکتفا کراں گا، ایک گل سنا کے اجازت چاہواں گا عزیزاں نے من عرض کرنا چاہ رہے میری دوستہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ فرمایا ادھر دوستہ جوان ہو رہیاں نے، ماپیاں نو بڑیاں فکراں ہوندیاں نے، میرے نبی کریم نو شادی دیاں فکراں لگ گئیاں، ادھر حیدر قرار دلہا بن کے آئے نے، ادھر فرمایا حیدر قرار میرے مصطفیٰ دے در دولت دلہا بن کے آئے نے، اور تسی جان دے جے جدو دیاں دے ڈولے اٹھن پتھر دلان دے دل بھی کم جاندے نے، پتھر دلان دیا کھچ آنسو آ جاندے نے۔ ادھر فرمایا عصر دا ویلا قریب آ گیا وے، آئیں رخصتی دا ویلا قریب ہے، او میری ام سلمہ سلام اللہ علیہ سیدہ ماں فرمایا سیدہ فاطمہ نو انج ڈولے پکڑ کے لے رہیاں نے، بازو تو پکڑے آؤ انج ڈولے پان لگیاں نے، سامنے میرے مصطفیٰ کھڑے نے، کہندے نے سن لو میرے سجنا ماواں دھیاں دے نال کنا پیار کردیاں اے، ماواں تے مردے وقت وی آندیاں وے پتراؤ میں مر بھی جاواں میریاں دھیاں لی دروازے ہمیشہ کھلے رکھے آجے،
پر اج کل دی بدبخت اولاد ماں مردی گئی اجے کفن بھی میلا نہیں ہویا آندے نے میری او بہنوں جے حصہ لینا جے زمین چاؤ تے میرے دروازے تیرے لیے ہمیشہ لی بند نے او میری صابرہ بہن او میری دکھی بہن کہندی ہے وے ویراؤ میں اپنے سوریاں دے تانے برداشت کر لاں گی میں اپنے سس دے تانے برداشت کر لاں گی پر میں تیرا گھر نہیں چھڑ سکدی اس گھر چ مینوں ماں دیاں لوریاں یاد آندیاں نے اس گھر چ مینوں ماں دا پیار یاد آندا ہے اس واسطے ویراؤ بہناں دے حق نہیں ماری دے انہاں بہناں نو دبکے نہیں ماری دے انہاں بہناں دے حق نہیں ماری دے ادھر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میری ماں میں عالی مقام سیدہ شعیب علیہ جنہ دے نانا جاننا پیار کرن والے ادھر سرکار مدینہ اپنی بیٹی نو ڈولے پان لگے نے سیدہ ام سلمہ کہندیاں نے لے نی میری دی فاطمہ میں تینو تیری ماں خدیجہ جیسا پیار نہیں دے سکدی میرے نبی کریم دی اس بیٹی ہزاروں کتار رون لپی لوگو ایک گل سن لو سیدہ فاطمہ ہزاروں کتار رون لپیاں میرے نبی فرماندے نے نی ام سلمہ کیڑے وقت دے خدیجہ دی جدائی یاد کرا دیتی ہو ادھر سیدہ ہزاروں کتار رون لپیاں نے کہندی ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال او میرے جگر دے ٹکڑے او میرے بچڑے ذرا بولتے سے ابو جی فرمایا بیٹا نہ رو تیرے بابے محمد تو دیاں دے رونے برداشت نہیں ہوندے لوگو دیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دے دینے آندے نے جدی ایک دی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہو دیاں نو دکھ نہ دیا کر کسے دی نو ظلم نہ دیا کر کسے دی نو دکھ نہ دیا کر ویرا جنہ دیاں دکھی نے ماپے زندہ مر گئے نے پرا زندہ ہی مر گئے نے دعا کریا کر دکھی بہناں دے رب سکھ بدل دے وے دکھی بہناں دے رب دکھ دور کر دے وے سنو ذرا گل سنن والی میرے پاک نبی کہندے نے اے فاطمہ او لوکو تسی تیاں والے جے سن لو دی اناب اکھ چ آنسو آوے ماپے پھل پھل رون لگ پیندے نے دیاں اکھاں چ آنسو ماپیاں تو برداشت نہیں ہوندے میرے نبی کہندے نے نہیں فاطمہ الفاظ ما بذات منی تو میرے دل دا ٹکڑا میں تیرے رونے تیرے بابے محمد تو برداشت نہیں ہوندے بیٹی نہ رو کہندی ابو جی میں رواں کیوں نہ ہر خوشی دے موقع تے ماما یاد آندیاں نے ہر خوشی دے موقع تے ماما دا پیار یاد آندا ہے کہندی ابو جی میں رواں کیوں نہ شالا مرن نہ ماں کسے دی تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے او پتھر دلاں دیاں اکھاں چ وی آنسو آ جاندے کہندی ابو جی اس وقت تے مینوں ڈولے پان والا ویر وی کوئی نہیں مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گراونوں چندرے لگے میریاں اکھیاں لائے شامل وڈی گر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاول وڈی گر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاول بھائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاول او شالا مرن نہ ویر کسے دے تلو نمانیا بہنا او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر سرکار مدینہ نو اپنی ماں دی جدائی یاد آ جاندی ہے فرمایا حضور مقام ابوا تے کھڑے نے اپنی ماں دی قبر تے مٹی کدی دائیں کر دے کدی بائیں کر دے نہیں حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم کہندے حضور اتنا روئے آپ دی داڑھی مبارک ملا کدی ماں دی قبر تے جایا کر تو تے ماواں دیاں قبراں دے نشان وی بھل گیا وے میرے پاک نبی اپنی ماں دی قبر تے کھڑے نے صحابہ دیاں چیخاں نکل گئیاں سونیا کدی نہ روئے نہیں فرماؤ میرے غلاموں میں رواں کیوں نہ 6 سال دا سا ایتھے ماں نے جدائیاں دتیاں سی 6 سال دا سا ایتھے ماں نے آخری بہار دتا سی میرے نبی نے ماں نو رج کے تکیا بھی نہیں 5 سال تے حلیمہ کول گزارا ہے اجے 6واں سال لگا ہے ماں نان کے لے گئی اتھوں واپسیاں تے مقام ابوا تے جدائیاں پین لگیاں نے ماں کہندی نہیں میں ایمن ماواں تے پتراں دے سکھاں دیاں بھوکیاں ہوندیاں نے ماواں تے آندیاں وے پترو شالا جوانیاں مانو وے پتر میرے بھی ساتھ نو لگ جن اے ایمن نو کہندیاں نے نہیں ایمن
میں تو انج لگدا وے جویں محمد دیاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہونیاں نیو میمن میں تو اپنے پتر دی برات ویکھنی نصیب نہیں ہونی نیو میمن مینوں انج لگدا وے جویں میرے محمد دیاں جوانیاں میں تو ویکھیاں نہیں جانیاں نیو میمن میرے نال وعدہ کر لا میرے یتیم محمد نو ماں یاد نہ آندی اینو کندا نہ لگ کے رو لا دیوی اینو باپ دا پیار یاد لا یال دی اینو ماں یاد لا یال دی نیو میمن میرے یتیم محمد نو دکھ لا یال دی اینو کندا نہ لگ کے رو لا دیوی اینو باپ دا پیار یاد لا یال دی میرے نبی نو ماں نے انج کہے پترا آخری پیار لے لاؤ اج کر کے مول سیلے نہ لا لیا ادی آوے پترا آخری پیار لے لا لوری لے لاؤ اج ماں نے چمیا میرے محمد نو سو جا میرے دکھیا سو جا سو جا میرے دکھیا سو جا اج ماں نے لوری دیتی کیسا وقت ہوئے گا او میرے محمد نو ماں نے اج بازو تو پکڑیا ہوئے گا کہندی ہوئے گی لے او پتر حوالے رب دے لمبی پئی جدائی لے او پتر حوالے رب دے او لمبی پئی جدائی ہن نہیں ملنے دی امید سانو روز قیامت آئی اللہ میرے نبی ماں دی قبر تے کڑے نے آدھے اماں کاش اج زندہ ہوندی ویکھ دی تیرے بچے نو کائنات دیاں سرداریاں مل گیاں نے تیرے بچے نو کائنات دیاں سرداریاں مل گیاں نے میرے ویرا کدی ماواں دا پیار کریا کر اللہ سونیا کرم کمامی اللہ سونیا کرم کمامی ماں میری نو جنت بچامی کار کے رحمت اتے نیمائے آئیں گی کیڑی رتے ماں تیاں دا ساک انوکھا ماں پتاں دا ساک انوکھا میرا نبی کیوں نہ روندا کہندے نے اماں نہ رل کے جمن والا بھی کوئی نہیں نہ رل کے جمن والی بھی کوئی نہیں دریتی موتی ہے وہ ٹر چلے باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی ٹر چلے باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی اس دنیا کے اندر سب توتے آنے اٹھ جانا آپ اپنا کرن ٹھکانا پیچھے پنجرے رہنا خالی ٹر چلے باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی او نہیں رہنی باغ بہاراں سب اجڑ جان گلزاراں نہیں دسدا چمن دا والی ٹر چلے باغ دا مالی پیچھے گلشن رہنا خالی سب روندے نے پالو پالی نہیں دسدا چمن دا والی پیچھے گلشن رہنا خالی ادھر عزیزاں نے من حضور ماں دی قبر تے نہیں تے کہنا کی چلنا ہے ماں میری نے باغ لگایا ماں تے پترا نو پالن دیاں بھکیاں ہوندیاں نے کمائیاں تے قسمتاں نال کھادیاں جاندیاں نے ماں میری نے باغ لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کیڑی رتے
اللہ سونے کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروہ تے چکر لگوامی حجر اسود دا مولا بوسا دبامی میں دیکھیا عمرے دے اتے میرے پیر متے جا رہے سی میریاں پسلیاں دوستاں انج پیسیاں جا رہیاں سی ایک ملیشیا دا انڈونیشیا دا بندہ آیا انہیں ماں نو کندھیاں تے چکیا ہے ماں دی عمر کوئی 100-150 سال دی ہے انج دوستا دوڑے آ رہا ہے مینوں انجی لگا ہنے بھی ماں مری تے ہنے بھی مری پر اللہ دی قسمیں اے دی نیت صاف سی کہ ماں نو چمونا میں اے دے صدقے جاواں اتوں میں دیکھیا انجی لگا جی میں فرشتیاں نے ہاتھ دے دیتے نہیں اے بندہ حجر اسود تک پہنچ گیا ہے اپنی ماں نو اگے کرتا ماں رج کے چمیا میں دیکھ کے راضی ہو گیا جدی نیت صاف ہوئے او ماپیاں نو چما ہی لیندا ہے اللہ سوتے کئی بدبخت ماں دے حصے دی مچ بھی ویکھ کے کھا گئے تے ڈنڈیاں بھی کھا گئے کلے زمین دے کھا گئے پر عمرہ نہیں کرایا اللہ سونے کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروہ دے چکر لگوامی پر صفا تے مروہ دے چکر لگوامی آپ زمزم دا نظارہ چکھامی آپ زمزم دا نظارہ چکھامی روزہ مقدس دی زیارت کرامی حجر اسود دا مولا بوسا دوامی مقام ابراہیم یوتے نفل پڑوامی سونے محمد دا روزہ دکھامی ریاض الجنہ دے اندر نفل پڑوامی کار کے رحمت ہوتے نمائیں آئیں گی کیڑی رتے کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے دکھا دیتی آندی دائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دیتی یارہ عرض کیتی سونیا کون سی آؤ جنوں کملی تے تسا نے جگہ دیتی میرے نبی سونے فرما دیتا ہو اے دے سینے چوں مولا گزا دیتی اے دے ماں دا مقام اللہ تیری میری حاضری قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم تین بچے سی مدیب تے منیب تے احمد نے بچہ جنوں کی کرنا نہ دعا کرنا کئی اپنے ماپیاں تے ہتھی مٹھی پائی کئی اپنی ماواں تے ہتھی مٹھی پائی ہے کئی اپنے ویراں تے شیخ پوریا نے دو ہیریاں تے ہتھی مٹی پائی ہے ایک شیخ القرآن تے ایک مناظر اسلام تے ایک کیڑے ہیریاں تے جی کردا دی مٹیاں پاؤن نو ویرا تے مجبوریاں سب کچھ کرا دیندیاں نے اصل ہتھی جنہاں نو دفن چا کریے مکی آس انہاں دی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے اسماعیل نو باپ نو ملن دیاں بڑیاں تانگاں سی او سجنا تو 8 دن سوریاں تے گزارن نہیں تینو ماپیاں دی تانگی کوئی نہیں کئی ساری عمر لی سوریاں دے گھر جوائی بن جاندے نے ماپیاں دا منہ بھی نہیں ویکھ دے اصل لو ذرا عزیزاں نے من اسماعیل نبی ہے تے جناب دوروں ہی لگ پے لگدا اے ایتھے اج ہستی کوئی آئی یا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا مڑ وطنا والے پایا نہیں جڑے چلے جاندے نے انہاں کدی مہارا نہیں موڑیاں انہاں کدی آ کے سارا نہیں لئیاں کدی ویکھیا کر میرے ویر شیخو پورا وسدا رہے گا حافظ عبداللہ شیخو پوری تینو قرآن سناون نہیں آئے گا شیخو پورا وسدا رہے گا جلسے ہوندے رہن گے پر
شیخ القرآن تینو خطیب پاکستان واز کرن نہیں آئے گا او ہتنیاں دے اندر ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھیرا موڑ وطن عمل پایا نہیں کچھ سنیا حال سنایا نہیں پتر دی برات ہوندی ہے سارے ہس دے ہوندے نے تے دولا رو رہا ہوندا ہے لوکی پوچھدے نے او یار تو کیوں رونا ہے کہندے نے لوکو اج سب دا پیار مل گیا وے پر جمن والی دا پیار نہیں ملیا اج جمن والے دا پیار نہیں ملیا او عزیزاں نے من ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں پھر مڑ وطن والے پایا نہیں وقر رب رحمہما کما ربیانی صغیرا وقضا ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا اللہ دا قرآن پڑھیا کر وقر رب رحمہما کما ربیانی صغیرا اسماعیل دوروں ہی لگ پے گاجی تے آندیاں جناب جی ماں دروازے تے کڑی ہوندی ہے آ سن لا میرے ویرا گل سنن والی ہے ماں دروازے تے کڑی ہوندی ہے آندیا پتر آندا ہے ماں کہندی بسم اللہ پتر کتوں ہے انجر مال چ چیزاں ملیٹیاں ہوندیاں نے شاپر دے اندر ماں پوچھدی ہے وے پترا آ چیزاں کیڑیاں نے کہندی اماں جی اے میری بیگم دا پلمونول سیرپ ہے اے دے چ سیپرون دیاں گولیاں نے جدوں جناب اوپر چلے گیا کتے پولکا آئس کریم کھادی کتے چمن آئس کریم کھادی کتے جناب والا کیلے تے کتے انار کھادے صبح ماں کمرے چ گئی ایتھے ہسیا جے نہ سوچیا جے اپنے ضمیر نو جھنجھوڑیا جے کہ مدنی گلاں سچیاں کردا پیا ہے انج ماں کمرے چ گئی تے ویکھیا چھلکے پے نہیں کپاں دیاں نشانیاں پیاں نے تے ماں نے انج پلو اکھاں تے تر لیا آدی وے پترا اج کلیجے چ چھڑیاں مار دتیاں وے پترا میں تے کدی تیرے بغیر پھوکا پانی بھی نہیں پیتا سی میں تے تیرے بغیر کدی روٹی دی برکی بھی نہیں توڑی سی تو اج میرے تو چوری سب کچھ کرن لگ پیا ہے او میرے سجنا گلاں ہے کہ نہیں اس زمانے چ ہے کہ نہیں تے کئی نواں ایڈیاں چڑیل نہیں آندیاں میں اپنی مجھ نو حلال کر دواں گی پر ساس نو دودھ نہیں پین دینا کئی فریج نو ہاتھ نہیں لاون دیندیاں ساس ہاتھ لاون لگے آندیاں انہاں نو ہاتھ نہ لائی تیرے کو پیو دی نہیں اے میری ماں باپ نے دتی ہے نہیں میری ایک کملیے پینے اے اوہی ہے تیرا خامن تینو لین نہیں گیا ہے تینو دھی بنا کے لے کے آئی ہے اے نہیں تینو چنیا سی اے نہیں تینو اپنے گھر دی نو بنایا سی اے نو کیا ہاتھ نہ لاویں اے شاٹ ہی میں کیا اصل وچ شاٹ نہیں اے دے وچ جڑا تو مورا تے توسا رکھیا کھان لی او تیری دنیا دے اندر تیری ماں تے باپ دی کمائی نہیں اے تے او دی کمائی اے دے جگر دی بوٹی دی کمائی اے دے خون دی کمائی اے نو روکی نہ اے نو ٹوکی نہ میری اے پہنے تیری ماں تینو سال چ ایک سوٹ تے ایک جُتی لے کے دیندی سی اے او کرما والی ساس تیرے آن تو پہلا ہی انہیں بیوی جوڑے بنائے چار چار جُتیاں خریدیاں اجے تو آئی بھی نہیں اے جوڑے بناندی پھر دیئے کتے تیرے لی زیور بناندی پھر دیئے کتے تیرے لی کمرے سجاندی پھر دیئے اے دے واسطے تو دنیا دے اندر نرک دی پرے نو جانی ہے کئی نواں ایڈیاں چڑیل تے بدبخت نہیں واندیاں پیرا تویتی ہو جا دمی میری ساس جاندیاں ہی پھڑک جاوے کیوں جی کئی ہے نا اے ہو جیاں کئی ایڈیاں بدبخت نہیں اپنی سساں دے گڈے کر کے قبراں چ نہ پاوندیاں نہیں قبراں چ جا کے گڈے کرا کے سے دے قتلے تے سوئیاں مار کے نہ پاندیاں نہیں کہ میری ساس سک سک کے تے میرے سامنے تڑپ تڑپ کے مرے نہیں میری اے بہنے اج کسے دی ماں نہ ظلم کرے گی کل کوئی تیری ماں نہ ظلم کرے گی اج کسے دی ماں دی عزت نہیں کرے گی کل کوئی تیری ماں دی عزت نہیں کرے گی اسماعیل دور ہی لگ پے اے تے خوشبو میرے ابے دی جاب دی تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ سی ویرا باپے مر جان تے چاچے ساتھ چھڈ جاندے نے ویرا باپ مر جائے
رشتے دار ساتھ چھڈ جاندے نے میری بھੈਣੇ تو ہی سن لا اپنے پتراں تے مان نہ کریا کر اپنے خامد نو کہہ دینی ہے کدی کدی جا مینوں تیری کوئی لوڑ نہیں میرے پتر جوان ہو گئے نے نہیں میری بھੈਣੇ خاندان نال بڑیاں بہاراں ہوندیاں نے خاندان نال بڑیاں عزتاں ہوندیاں نے سن لا دنیا دے اندر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل نبی کہہ رہے نے اے تے خوشبو میرے اپالو مل کے اے تے خوشبو میرے ابے دی جا پتی اے تے خوشبو میرے سارے ابیاں والے بیٹھے جے کوئی ابے تو بغیر نہیں عیسیٰ نبی صرف ابے تو بغیر ہے سارے بولو مل کے جدا نہیں ہو چپ رہے اے تے خوشبو میرے ابے دی جا پتی اپنی ماں دے دل جنہ ذرا زور لاؤ اے تے خوشبو میرے ابے دی جا پتی اے تے خوشبو میرے بابا تسی بھی پڑھ لو تسی بھی اپنے ابیاں والے جے اے تے خوشبو میرے ابے دی جا پتی حضرت نو تانگیا سی ملنے نو باپ دی لگتا ہے ایتھے اج ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ رن مریداں نو نہیں آندی کھوٹیاں نشتاں والے نو نہیں آندی رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے او چگا خیر نال نہیں وسدا جتھے وچ پراواں دے پھوٹ ہووے رب کدی بھی نہیں اوتھے رحم کردا جتھے خلق اخلاق دی ٹوٹ ہووے اس باز وچ اثر نہیں رہندا جتھے گل گل نال چوٹ ہووے عزیزاں نے من عرض کرنا ادھروں لایا اگلے کل امام قرطبی رحمت اللہ علیہ نے تفسیر قرطبی دے اندر واقعہ نقل کیتا ہے کہ ایک بی بی فوت ہو گئی او دے پراواں نے انہوں دفن کیتا بعد چ واپس آئے انہوں دے پیسے قبر چ ڈگ پے پھر واپس گئے قبر دے وچوں پیسے کڈن واسطے ویکھیا قبر دے وچوں چیخاں آ رہیاں سی ایک سلیب ٹوٹی اگ دے لمبو باہر نکلنا پے انہیں سلیب رکھ کے مٹی پاتی مانوا کے کیا ماں اے میری بہن دا گناہ کی سی ماواں تیاں دی عادتاں تو واقف ہوندیاں اے دا گناہ کی سی پترا جان دی کر جڑے مر جاندے نے انہاں دے عیب تلاش نہیں کری دے نہیں امی تینوں دسنا پے گا ماواں دے کولوں لادا گلاں پوچھ لیندیاں نے پتر ماپیاں نوں نوا لیندے نے ماں نے کیا پترا سن لا اے تیری بہن دے دو گناہ سی ایک نماز پڑھدی ضرور سی پر ویلے کویلے پڑھدی سی دوجا گناہ اے سی جدوں گوانڈی گلاں کردے سی ایک کان لا کے سندی سی دنے لوکاں نوں دسدی سی اللہ نے انہوں قبر دا عذاب ہی دے دیتا ہے عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ میری بھੈਣੇ تمہیں سن لاؤ جڑیاں بیبیاں چغلیاں کرنگیاں انہاں دی قبر چ بڑے اندھیرے ہون گے انہاں دی قبر چ بڑے سپ ہون گے اگ دے لمبو بلدے ہون گے قیامت نو میرے نبی دا ساتھ نہیں ملے گا جہنم دی سردیاں رہن گیاں دعا کریا کر رب انہاں نو ہدایت عطا فرما دے سن لاؤ اے بی بی کی کہندی پئی ہے بابا جی آؤ بیٹھو پانی تانی پیو بسم اللہ جی آیاں نو اہلا و سہلا مرحبا بابا جی پانی تانی پیو چنگی ماں نے تربیت دیتی سی اپنے سوہریاں نو ماں سمجھیا کر اپنے سوہرے نو باپ سمجھیا کر اپنی ساس نو ماں سمجھیا کر میری یہ بہن نظام اس طرح ہی چلدے نے اپنے دیوراں نو بھرا سمجھیا کر اپنی دوستاں دنیا دے اندر نناناں نو بہناں سمجھیا کر جڑیاں وڈیاں پرجائیاں نے او ماواں بجاوندیاں نے انہاں دیاں عزتاں کریا کر سن لو ذرا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے امام عالی مقام حسنین دے نام نہ جاننا پیار کرن والےو ادھر سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے ہو جد الانبیاء اسماعیل دی بیوی نیک بڑی بختہ والی خنون ہے جناب جی فبشرناہ بغلام حلیم اللہ نے تصویر بنوا دیتی ہے بیوی بھی چنگی تے بندہ بھی چنگا ہے خامند بھی چنگا تے بیوی بھی چنگی ہے دعا کرو بابا جی اللہ ہر ایک نو یہو جیاں نواں دے دے آمین باپے اچھی کہنا آمین دے عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں آلے تہار نو منوا لو وقتاں تے ناز کریا جے کدی کسے مول لگے سی پر بختاں والی بڑی نیک عورت ہے کہندی کی پئی ہے بڑے پیار نال بابا جی تسی بیٹھو پانی پیو روٹی کھاؤ اسماعیل آندے ہی ہون گے
تسی روٹی کھاؤ پانی پیو اسماعیل آندے ہون گے. اس واسطے عزیزاں نے من آ گلاں چند منٹاں دیاں رہ گئیاں نے. عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں اسماعیل علیہ السلام آندے پینے. ادھر فرمایا کہندے نے دنیا دے اندر تیری عظمت دے کیا کہنی. باپ نے جناب جی پوچھیا اسماعیل کتھے آ. اب بابے تسی بھی سن لو. اسماعیل دی بیوی آندی بابا جی بیٹھو. فرمایا تیے مینوں اندر آون دی اجازت نہیں گی کیونکہ میرا پتر گھر دے اندر نہیں تے نواں دے کول سورے کلے نہ بہن. سن لو بابے تسی بھی سن لو. کئی نواں دے سامنے ٹی وی لا کے بہ جاندے نے اوتھے گندیاں گالاں کردے نے. جڑیاں حیاواں تینوں تیاں تو آندیاں نے وہی حیاواں نواں تو آنیاں چاہیدیاں نے. اپنیاں نواں دے سامنے تاش نہ کھیڈیا کر. اپنیاں نواں دے سامنے گالاں نہ بکیا کر. اپنیاں نواں دے سامنے دنیا دے اندر بابا جی فیم تے چرس دے سوٹے نہ لایا کر. اپنیاں نواں دے سامنے سن لا میرے بابیا تمہیں سن لا. اپنیاں نواں دے سامنے جتھے نو بیٹھی ہوئے او دی منجی تے نہ بیاہ کر. سن لا میرے ابراہیم نبی نے کہندے نے تیے اسماعیل گھر چ نہیں گا میں تیرے اندر نہیں آنا. تے ماں تی بڑی سونی ہے بڑی سیانی ہے. انج کر کے پتھر پھڑیا تے کہندی بابا جی اس پتھر تے پیر رکھ لو تہاڈی بھی قسم پوری ہو جائے گی میری خدمت دا حق ادا ہو جائے گا. انج پتھر تے پیر رکھا دیتا ہے. انج لوٹے چ پانی گرم کر لیا میں. کہندی بابا جی لیاؤ میں تہاڈے پیر تو دواں تہاڈے سفر دے کٹے اتار دیواں. سن لو ذرا میری یہ بھੈਣੇ جویں ماپیاں دے پیر دھونی ہے ایویں سہریاں دے پیر دھو لئی. اللہ تیرے سارے پاپ دھو دے گا. اللہ تیریاں ساریاں غلطیاں دھو دے گا. ا بابا ابراہیم دے پیر دھون لگ پئی تے نال کہندی بابا جی انج ذرا تھوڑا جہا سر نیواں کر لو میں ذرا سفر دے کٹے اتار دیواں. بابے دی داڑھی بھی صاف کیتی. انج کر کے بابے دا پاسا دھوتا ہے پتھر دوجے پاسے کر دیتا ہے. بابا جی ذرا آ بھی پاسا نیواں کر لو میں تہاڈے کٹے لا دواں. انج کر کے پیر بھی دھو دیتا ہے بابے دی داڑھی بھی دھو دیتی ہے تے نالے تیب نہ پیا لاؤ بابے دے وضو کرا رہی ہے نالے بابا خوش ہو کے دعاواں دتی جا رہا وے. اللہ جویں میریاں خدمتاں کر دی ہے ایویں تو عرشاں دے رنگ لا دی. میری اے بھੈਣੇ اے پکا میوہ پتہ نہیں کیڑے ویلے چڑھ جانا وے. انہاں دیاں خدمتاں کر لے. اسماعیل علیہ السلام دی بیوی سامنے بیٹھی ہے. ابراہیم نبی پوچھدے پے نی میری اے تیے دس اسماعیل علیہ السلام کہنے تے گھر دا نظام کیویں چلدا ہے. اج کل دیاں کئی بیبیاں اپنے پیکیاں جا کے آندیاں نے میں تے مرچاں کھا کھا مر گئی ہیں مینوں کدے متھے لا دتا جے. سن لا میری اے بھੈਣੇ گل سنن والی عزیزاں نے من عرض کردا پیا میری ماں نے عالی مقام حسنین دے نال نہ جاننا پیار کرن والےو مسلمانوں ابراہیم نبی پوچھدے نے نی میری تیے گھر دا نظام کیویں چلدا ہے تے اے بختاں والی کی کہندی ہے اونچی کہو سبحان اللہ. بیجو قاری صاحب بیجو کی ہلچل مچ گئی یار. حضرت گل سنو بڑے پیار. حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نیک بختاں والی سن لو میری بھੈਣੇ اے نو بڑی چنگی ہے. کہندی کی پئی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے. لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے. رب دے شان ساتوں گنے نہ جام دے. پڑھدے نمازاں اگوں گل سنائی آ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آ. ہر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ. عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں عرض کرنا سرکار مدینہ سرور و قلب و سینہ نہ پیار کرنے والے آؤ انہاں ماپیاں دی عزت کرنی چاہیے. انہاں ماپیاں نہ پیار کرنا چاہیے. میرے موسیٰ نبی اپنی ماں دی قبر نو دفن کر کے ماں دی قبر تے ہاتھ پھیر کے گئے نہیں. میرے رب کریم نے فرمایا موسیٰ اج سوچ کے بولی میرے موسیٰ دیاں ہائیں نکل گئی ہیں. مولا اگے کدی ٹوکیا نہیں اگے تے کدی روکیا نہیں. اللہ فرماندے نے موسیٰ ایک دن تو میرے کو سوال پوچھیا سی کہ آواز کس چیز دی گزر دی ہے میں تینوں دسیا نہیں سی. اج دسو آواز گزری ہوئے کہندے نے مولا آج تے وہ آواز نہیں گزری. آج تے وہ فرمایا بجلی واگوں آواز نہیں گزری. فرمایا موسیٰ اگے جدو تو میرے نال گلاں کرنا سا او تیری بڈڑی جی ماں میرے سجنا بڈھیاں ماواں نو پاگل نہیں سمجھیدا. او بڈھیاں ماواں نو ایویں کملیاں نہیں سمجھیدا. میرے نبی فرماندے نے ایک پاسے 70 ولی دعا کرن لگ پن ایک پاسے بڈھی ماں جولی پھلا لے. اللہ 17 ولیاں دی اینی چھتی نہیں سندا جنی چھتی ایک
بڈڑی ماں دی دعا سندا ہے 17 بلیاں نالوں زیادہ ماں دی دعا سندا ہے میرے موسیٰ نبی انج کر کے رون لگ پے کہندے نے موسیٰ اگے جدوں تو میرے نال بولدا سا پیچھے ماں جے جھولی پھیلا لیندی سی ربا میرے موسیٰ دی زبان توتلی موتلی ہے جے ایسی بات نکل بھی جائے تے میری جھولی وال ویکھ کے معاف کر دے وی انج موسیٰ نبی کہندے نے ہائے مولا اے نبیاں نوں وی ماں میری نے باغ لگایا ماواں تے پتراں نوں پالن دیاں بھکیاں ہوندیاں نے کمائیاں تے قسمتاں نال کھادیاں جاندیاں نے ماں میری نے باغ لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائیں آئیں گی کیڑی رتے اللہ سونے کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروہ تے چکر لگوامی حجر اسود دا مولا وہ سادہ بامی میں دیکھیا عمرے دے اتے میرے پیر متے جا رہے سی میریاں پسلیاں دوستاں انج پیسیاں جا رہیاں سی ایک ملیشیا دا انڈونیشیا دا بندہ آیا انہیں ماں نو کندھیاں تے چکیا ہے ماں دی عمر کوئی 100-150 سال دی ہے انج دوستا دوڑے آ رہا ہے مینوں انجی لگا ہنے بھی ماں مری تے ہنے بھی مری پر اللہ دی قسمیں اے دی نیت صاف سی کہ ماں نو چمونا میں اے دے صدقے جاواں اتوں میں دیکھیا انجی لگا جی میں فرشتیاں نے ہاتھ دے دیتے نہیں اے بندہ حجر اسود تک پہنچ گیا ہے اپنی ماں نو اگے کرتا ماں رج کے چمیا میں دیکھ کے راضی ہو گیا جدی نیت صاف ہوئے او ماپیاں نو چما ہی لیندا ہے اللہ سوتے کئی بدبخت ماں دے حصے دی مچ بھی ویکھ کے کھا گئے تے ڈنڈیاں بھی کھا گئے کلے زمین دے کھا گئے پر عمرہ نہیں کرایا اللہ سونے کرم کمامی ماں میری نو کعبہ دکھامی صفا تے مروہ دے چکر لگوامی پڑھو صفا تے مروہ دے چکر لگوامی آپ زمزم دا نظارہ چکھامی آپ زمزم دا نظارہ چکھامی جویں بچپن چ تیرے نال پیار کردے سی ماپیاں دی انجی دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لی دعا کردے سی آ سنو ذرا عزیزاں نے من اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے یخنی بنن لگ پی تھلے ہڈ بال دیتے نہیں انج رستا اگ نکلی یخنی تیار ہو گئی ماں نو مٹھیاں پرن لگ پیا ادھر روٹی تیار ہو گئی ادھر ماں نو گوچ پا لیا وے اج ویلا او آ گیا ہے ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی اج پتر نے ماں نو گوچ ویرا جے اے ویلے آ جنتے اپنے مقدر چنگے سمجھی اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی ماں دے منہ چ دند بھی کوئی نہیں انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے ماں رج گئی منہ چ دند کوئی نہیں ہولی جی ہون ٹلے انہیں کانی نیڑے کر دیتا وے ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے اینی گل کیتی پتر ٹھا ٹھا کر کے ہسے آئے ماں نو ویکھ کے موسیٰ نبی کو لا گئے کہندے جی معاف کرنا وہ میری ماں سی میں اودیاں خدمتاں کرنا ہے تہاڈی خدمت نہیں کر سکیا فرمایا سجنا مینوں انشاءاللہ پڑھنے نبھاندے نے باپ مر جائے ماما حاجی صاحب محنتاں کر کے بچے پال لے دیاں نے میرے بھائی تارک اجال آندے نے باپ مر جائے ماما چرکھے کت کے بچے پال لے دیاں نے اگر جے باپ مر جائے ماما لوکاں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لے دیاں نے اگر جے باپ مر جائے ماما راتاں نو کڑھائیاں کر کے بچے پال لے دیاں نے باپ کہندا تیے تیرا حق
کردا ویر کہندے نے بہنے تیرا حق کر دیے اے میری صابرہ ماں میری دکھی ماں کہندی کی ہے نہیں ابا میری اولاد رل جائے گی میں اپنی جوانی انہاں دے سر تے گزاراں گی کل جوان ہو کے باں بیلی بن جان گے پر اس تتی نو پتہ ہی نہیں سی انہاں تے جوان ہو کے رن مرید بن جانا ہے انہاں تے جوان ہو کے پہلی تنہائی بڑی دے ہاتھے رکھنی ہے میری یہ بہنیں سن لا تو بھی کسے دی ماں دے کولو پتر دی بوٹی جدا نہ کری تو نہیں جاندی یہ بوٹیاں کیویں نہ پالیاں نے میری ماں آشا کہندی ہے نہیں میری یہ بہنیں میں تینوں 2 کھجوراں دتیاں نے تو ایک اینو کھواتی ایک اونوں کھواتی ہے آپ تے کچھ کھادی نہیں کہندی اماں تیاں کھالن تے ماں ویکھ کے بے شک تیاں کھالن تے ماما ویکھ کے رج جاندیاں نے جے کدی ماں دا پیار ویکھنا وے ادھی رات ہوندی ہے پتر اٹھیا کہندا امی جی امی جی امی جی ہائے امی جی فرمایا میرے لال وہ میرے جگر دے ٹکڑے اس مجمع چ کئی ایسے دکھی نے جنوں جگ تے پتر کہن والا ہی کوئی نہیں وہ جدیاں رات اڈیکا رکھن والا کوئی نہیں ادھر عزیزاں نے مسلمانوں عرض کردا پیا میں پتر آندا امی جی میں رات 10 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 11 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں رات 12 بجے اٹھیا تسی مینوں جاگ دیا نظر آئیاں کہندی وے پترا جان دی کر کیڑے دکھ دی بات پوچھ لیو امی جی تانوں دسنا پے گا کہندی سن وے پتر جدیاں دیاں جوان ہون ماپیاں نوں رات نینداں نہیں جدیاں پتر جوان ہون ماما نوں رات نینداں نہیں آندیاں او سن میرے سجنا اے تے ماپے کڈی شان والے نے آ سن لا دنیا دے اندر میرے ویرا میرے اسماعیل نبی انج کر کے کہن لگ پے دوروں انیاں دے اندر لگدا اے ایتھے اجی ہستی کوئی آئی یا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی یا میرے اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی جے تیرے ورگا بد نصیب ہوندا تے کہہ دیندا میرے بابے نے تے مینوں گھروں باہر کر دتا سی میں اینو چولہے پاونا ہے پر استغفر اللہ اے نبیاں دی زبان نہیں گی اے نبیاں دے خمیر دی بات نہیں گی اج کل دے خمیر دی بات ہے اے پتر پاویں جڈا مرضی ہے پر سن لو ابراہیم نبی آئے نہیں اے دوروں ہی لگ پیا ہے میرا انہاں نو پوچھ جنہاں دے باپ موجود نہیں میری ماں آمنہ پتر دے پدیش تے بھی روئی سی کہندی ربا میرے محمد نے اپنے باپ دا مکھڑا بھی نہیں تکیا وہ شالا مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے ادھر عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں اسماعیل نو تانگاں بڑے دیر دیاں سی او ویرا گل سنن والی اتھی جنہاں نو دفن چا کریے لتھی آس انہاں دی اس مجمع چ ماواں دیاں دعاواں لگ دیاں نے مر جائے جنہاں دیاں ماواں اونوں دیندا کان دوا ٹر جان جنہاں دیاں ماواں اونوں دیندا کان پیار آندے نہیں بیوی بھی سو جاندی ہے بچے بھی سو جاندے نے رشتہ دار بھی سو جاندے نے رات دا 1 بجے ماں نو نیند نہیں آندی آندی یا اللہ خیر ہوے اج میرے پتر نو تتی ہوا نہ لگے اج دیر ہو گئی ہے ماں نو نیند نہیں آندی دروازے تے چلے گی انج ٹیکا رکھیاں نہیں ماں نے چیتا تا نہیں ویکھیا پتر آیا انج کہندی ہے بسم اللہ وے پتر اج دیر کیوں ہو گئی ہے پر سجنا اے تے گلاں ہونا لیے جنہاں دیاں جگ تے ماواں نہیں اگر جے ماں مر جائے راتاں نو ڈیکا رکھن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے چولی چوک کے دعا کرن والا کوئی نہیں ہوندا اگر جے ماں مر جائے بسم اللہ کہہ کے دروازہ کھولن والا کوئی نہیں ہوندا عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں دنیا دے اندر میرے موسیٰ نبی آندے نے یا اللہ مینوں جنت چ میرا پڑوس وکھا دے اللہ فرماندے نے موسیٰ آؤ کسائی پھٹے تے گوشت
ویچدا پیا ہے. اللہ فرماندے نے موسیٰ او پھٹے تے گوشت ویچدا پیا ہے. موسیٰ نبی کسائی دے پھٹے تے چلے گئے. جا کے ویکھیا دن تو لے کے شام تک انہیں چنگیاں چنگیاں بوٹیاں ایک لیدا کر لیاں نہیں. موسیٰ نبی نے کیا بندہ تے چنگا نہیں پر چلو ویکھ لینے آؤ اے دے صفت کی ہے. شام نو کہن لگے بیلی آؤ میں تیرے گھر چ پرونا بن کے رہنا چاہنا ہے. کہندے جی آجو چلیے. شام ہوئی تے گھر لے گیا ہوں. جاندیا موسیٰ نبی نو بٹھا دیتا ہے. ادھر چولہے چ اگ بالتی. وقر رب رحمہما کما ربیانی صغیرا. ویرا ماپیاں نال انج پیار کری جویں بچپن چ تیرے نال پیار کردے سی. ماپیاں لئی انج دعا کرنی ہے جویں بچپن چ تیرے لئی دعا کردے سی. آ سنو ذرا عزیزاں نے من اس کسائی نے ہنڈیا دے وچ گوشت پا دیتا ہے. یخنی بنن لگ پی تھلے ہڈ بال دیتے نہیں. انج رستا اگ نکلی یخنی تیار ہو گئی. ماں نو مٹھیاں پرن لگ پیا. ادھر روٹی تیار ہو گئی ادھر ماں نو گوچ پا لیا وے. اج ویلا او آ گیا ہے. ایک وقت سی ماں گوچ لٹا کے کھلاندی سی. اج پتر نے ماں نو گوچ ویرا جے اے ویلے آ جنتے اپنے مقدر چنگے سمجھی اپنیاں ماواں نو گودیاں چ لٹا کے کھلائی. اپنیاں ماواں نو چوریاں کر کے کھلائی. ماں دے منہ چ دند بھی کوئی نہیں انج جھولی چ پایا ہوئے تے ماں نو کھلان لگ پیا ہے تے پورے کر کے کھلائے. ماں رج گئی منہ چ دند کوئی نہیں. ہولی جی ہون ٹلے انہیں کانی نیڑے کر دیتا وے. ماں نے کیا وے ربا میرے پتر نو میرے موسیٰ دا گوان دے دے. ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے. اینی گل کیتی پتر ٹھا ٹھا کر کے ہسیا ہے. ماں نو ویکھ کے موسیٰ نبی کو لا گئے. کہندے جی معاف کرنا وہ میری ماں سی میں اودیاں خدمتاں کرنا ہے تہاڈی خدمت نہیں کر سکیا. فرمایا سجنا مینوں کوئی گلے نہیں گئے پر مینوں ایک گل دس دے جدوں ماں دے ہون ٹلے سی تو کن لا کے تے ٹھا ٹھا کر کے ہسیا گل کی سی. اس کملیا ماواں دیاں دعاواں تے ہسیا نہ کر. ماواں دیاں دعاواں نو ایویں نہ سمجھیا کر. ماواں دیاں دعاواں رب دے عرش نو جا کے لگدیاں نے. ماواں دیاں دعاواں سینے ٹھار دیندیاں نے. رب دیاں اندر کرم دیاں آدیاں ماواں دیاں دعاواں بیڑے پار لا دیندیاں نے. ماواں دیاں دعاواں عمراں لمبیاں کرا دیندیاں نے. انج کر کے ماں نے دعا کیتی. موسیٰ نبی کہندے نے کی کیا سی. کہندے جی تے میری ماں دا روز دا معمول ہے. روز کھانا کھا کے جدوں میں کن لاگے کرنے آندی ربا میرے پتر نو موسیٰ نبی دا گوان دے دے. تے موسیٰ نبی رون لگ پے. او میرے کملیا ویرا ماں دی دعا نو کملا نہ سمجھی. تو انا کملی ماں دی اے دعا کتھے قبول ہونی کتھے میں گناہگار تے کتھے موسیٰ نبی. کہندے نے سجنا اے گل نہ کمی ماں دی دعا ایڈی شان والی او جنت دور دی بات ہے. رب نے موسیٰ تیرے گھر چی توڑ کے لے آندا ہے. سبحان اللہ. ماں دی دعا عرشاں دے رنگ لا دیندی ہے. ماں دی دعا کرم نوازیاں کر دیندی ہے. آخری لفظاں تے اکتفا کراں گا. اے گل سنا کے اجازت چاہواں گا عزیزاں نے من عرض کرنا چاہ رہے میری دوستہ سیدہ فاطمہ سلام اللہ علیہا فرمایا ادھر دوستہ جوان ہو رہیاں نے ماپیاں نو بڑیاں فکراں ہوندیاں نے. میرے نبی کریم نو شادی دیاں فکراں لگ گئیاں. ادھر حیدر قرار دلہا بن کے آئے نے. ادھر فرمایا حیدر قرار میرے مصطفیٰ دے در دولت تے دلہا بن کے آئے نے. اور تسی جان دے جے جدو دیاں دے ڈولے اٹھن پتھر دلاں دے دل بھی کم جاندے نے. پتھر دلاں دیاں اکھاں چ آنسو آ جاندے نے. ادھر فرمایا عصر دا ویلا قریب آ گیا وے. عین رخصتی دا ویلا قریب ہے. او میری ام سلمہ سلام اللہ علیہا سیدہ ماں فرمایا سیدہ فاطمہ نو انج ڈولے پکڑ کے لے رہیاں نے. بازو تو پکڑیا انج ڈولے پان لگیاں نے. سامنے میرے مصطفیٰ کھڑے نے. کہندے نے سن لو میرے سجنا ماواں دھیاں دے نال کنا پیار کردیاں اے. ماواں تے مردے وقت وی آندیاں وے پتراؤ میں مر بھی جاواں میریاں دھیاں لی دروازے ہمیشہ کھلے رکھے آجے. پر اج کل دی بدبخت اولاد ماں مردی گئی اجے کفن بھی میلا نہیں ہویا. آندے نے میری او بہنوں جے حصہ لینا جے زمین چاؤ تے میرے دروازے تیرے لی ہمیشہ لی بند نے. او میری صابرہ بہن او میری دکھی بہن کہندی ہے
وے ویراؤ میں اپنے سوریاں دے تانے برداشت کر لوں گی، میں اپنے سس دے تانے برداشت کر لوں گی، پر میں تیرا گھر نہیں چھڑ سکدی۔ اس گھر چ مینوں ماں دیاں لوریاں یاد آندیاں نے، اس گھر چ مینوں ماں دا پیار یاد آندا ہے۔ اس واسطے ویراؤ پینا دے حق نہیں ماری دے، انہاں پینا نو دبکے نہیں ماری دے، انہاں پینا دے حق نہیں ماری دے۔ ادھر عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میری ماں نے عالی مقام سیدہ شعیب علیہ جنہ دے نانا جاننا پیار کرن والے ہو۔ ادھر سرکار مدینہ اپنی بیٹی نو ڈولے پان لگے نے، سیدہ ام سلمہ کہندیاں نے لے نی میری دی فاطمہ میں تینوں تیری ماں خدیجہ جیسا پیار نہیں دے سکدی۔ میرے نبی کریم دی اس بیٹی ہزاروں قطار رون لگ پئی۔ لوگو ایک گل سن لو، سیدہ فاطمہ ہزاروں قطار رون لگ پئی ہیں۔ میرے نبی فرماندے نے ام سلمہ کیڑے وقت تے خدیجہ دی جدائی یاد کرا دیتی ہو۔ ادھر سیدہ ہزاروں قطار رون لگ پئی نے، کہندی ابو جی ابو جی ابو جی ابو جی، فرماؤ میرے لال، او میرے جگر دے ٹکڑے، او میرے بچڑے ذرا بولتے سے ابو جی۔ فرمایا بیٹا نہ رو، تیرے بابے محمد تو دیاں دے رونے برداشت نہیں ہوندے۔ لوگو دیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے، آندے نے جدی ایک دھی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہو۔ دیاں نو دکھ نہ دیا کر، کسے دی دی نو ظلم نہ دیا کر، کسے دی دی نو دکھ نہ دیا کر۔ ویرا جنہ دیاں دیاں دکھی نے ماپے زندہ ہی مر گئے نے، برا زندہ ہی مر گئے نے۔ دعا کریا کر دکھی بہنا دے رب سکھ بدل دے وے، دکھی بہنا دے رب دکھ دور کر دے وے۔ سنو ذرا گل سنن والی، میرے پاک نبی کہندے نے اے فاطمہ او لوکو تسی تیاں والے جے سن لو، دی دی اناب اکھ چ آنسو آوے ماپے پھل پھل رون لگ پیندے نے، دی دیاں اکھاں چ آنسو ماپیاں تو برداشت نہیں ہوندے۔ میرے نبی کہندے نے فاطمہ الفاظ ما بذات منی، تو میرے دل دا ٹکڑا میں تیرے چارے۔ اسماعیل نبی کہندے نہیں لگدا کوئی دستی آئی ہے، کہندی ہاں ہاں آئی ہے۔ فرمایا دس کہو جا رنگ سی، کہندی بابا جی انج داڑھی رنگی ہوئی سی، بڑی سونی صورت سی۔ نبی صورت دا بھی سونا ہوندا ہے، نبی سیرت دا بھی سونا ہوندا ہے۔ میرے بھائی شبیر گل اس طرح سننے والی ہے، حضرات سن لو بڑے پیار دے نال، میری بہنیں تو بھی سن لو، میرے سجنا تو بھی سن لو۔ اسماعیل کہندے نے میرے بابے نو کوئی روٹی پانی پوچھیا، کہن لگی کوئی نہیں، جیڑی چنگی ماں دا دودھ پین والی ہوئے او سوہریاں دیاں خدمتاں کردی ہے۔ کہن لگی میں تے پانی پونی کوئی نہیں پوچھیا، تو کڑے تھیو رکھ کے گیا تھا، تو کڑے کر کے گیا تھا، این جے کھری کواری۔ امام غزالی نے نصیحت الملوک کتاب لکھی ہے، بادشاہاں نو نصیحتاں وہ عورتاں دیاں 10 قسماں بیان کیتیاں جڑیاں ڈنگراں نال صفتاں ملدیاں نے۔ دعا کرو اللہ بیبییاں دیاں صفتاں حوراں والیاں عطا فرمائے۔ عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں، اسماعیل نبی دکھی ہو گئے، کہندے کہو جا سی تے کہندی اے رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی، رنگی نہ تھی داڑھی نام ابراہیم سی۔ شوقوں پیاروں تانوں ساکھ ادھر ویکھ مفتی صاحب، شوقوں پیاروں تانوں کہندے سلام سی، شوقوں پیاروں تانوں کہندے سلام سی۔ چگاٹ نہیں چنگی تیری کوئی گل سمجھائی یا، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی یا، پر آندی ہے اس نو جس دے دل دی، جڑا رن مرید چپ رہے تے باقی بول، آندی ہے اس نو جس دے دل دی۔ کئی بندے ڈر دے نے گھر جا کے کتے دبکے نہ پین۔ ویرا دنیا دے اندر سن لا بڑے پیار دے نال۔ اسماعیل نبی نے نہیں سوچیا میری بیوی جائے گی، مولوی صاحب نے نہیں سوچیا کہ رن چلی جائے گی، اے نہیں سوچیا بابا جاندا تے جائے میں اپنا گھر کیوں جا رہا ہوں۔ اسی تے ماپیاں نو سامنے جھوٹیاں کر دے نہیں، اسی تے ماپیاں دا کدی حکم نہیں منیا، حالانکہ اللہ رسول تو بعد ماپیاں دا حکم مننا چاہیے، اللہ رسول تو بعد ماپیاں دا کہنا مننا چاہیے، پر اسی کہنے مننے تے کتے رہ گئے۔ اسی تے دوستاں انہاں نو گڈی دی اندر جھنج تے وی لے جانے تے پچھلی سیٹ تے بٹھاونے آؤں کہ آنے کتے بابا کو کملی نہ مار دے۔ واؤ بدبختا جنہ تینوں جمیا اج کملے ہو گئے، جنہ تینوں جمیا اج پاگل ہو گئے، جنہ تیرے جے پاگل نو جمیا اج او دنیا دے اندر بے عقل ہو گئے۔ بدبختا اپنی بدبختی چھوڑ دے، خدا دے قہر تو ڈر، سپ بڑے
دھوئے بڑے قبر چ اندھیرے بڑے اے ظلم چھڑ دے ظالماں آ سن دنیا چ اسماعیل کی کہندے نے نی بدبختے میرا تے عقیدہ ہی رنا لب جاندیاں ماپے نہیں لب دے آندے نے دنیا دے اندر دنیا دی کسے منڈی چ چلے جاؤ ویرا تینوں دنیا دے اندر سارے رشتے مل جان گے پر ماپیاں دا پیار کسے منڈی چ نہیں ملے گا اسماعیل نبی نے باپ دا اشارہ سمجھ گیا اور سن لو جڑیاں رنا اپنی سساں تے سہریاں دیاں گستاخ نے ویرا رکھن دے قابل نہیں اسماعیل نے چگا نہیں ویکھیا اسماعیل نے کلا نہیں ویکھیا اسماعیل نے غربت نہیں ویکھی کہ شادی کتھوں آئے گی اپنے باپ دا حکم دنیا دے اندر آدر سمجھیا وے فرمایا کہن لگے نہیں بدبختے جے کدی سامنے بھی کہندا تے من لینا سی اج شارے چی کہہ گیا وے کہ گھر دی دری چنگی نہیں تو تے روٹی پانی نہیں پوچھیا نہیں تو تے دورا نہیں وسائیاں نہیں تو تے اودی خدمت نہیں کیتی کہن لگی تو کڑیاں ایتھے میڑا پائیاں سی تو ایتھے کڑے ڈیپو لائے سی جڑیاں عورتاں خاندان دیاں نافرمان نہیں ساری رات سجدے بھی کرن اللہ رسول دیاں لعنتاں برسدیاں رہندیاں نے کہن لگی نہیں بدبختے دنیا دے اندر اسماعیل دکھی ہو گئے اور سن لو سجنا ماپے جھوٹے بھی آن تے رنا دے سامنے جھوٹے نہیں کرنے کیونکہ انہاں دے دل چ کتے دکھ نہ لگ جائے اپنی بیوی نو کلیاں سمجھایا کر اپنیاں ماواں نو کلیاں سمجھایا کر بیویاں بیویاں ہوندیاں نے ماواں ماواں ہوندیاں نے بہناں بہناں ہوندیاں نے بیویاں دے سامنے بہناں تو جتیاں پالش نہ کرایا کر اپنیاں بیویاں نو سلا کے اپنیاں بہناں تو ٹاکیاں نہ مروایا کر او میرے سجنا جڑی ماپیاں دے کر کم کردی سی اج تو پلنگ تے بٹھا دتی ہے اے آئی تے تی بن کے تو اینو مالک بنا دیتا ہے کردا میری بہنیں تم ہی سن لاؤ گل بڑی پتے دی لکھن والی اسماعیل دکھی ہو گئے تے کہندے جانی بدبختے ہوتے ابو ہمارے سی جانی بدبختے ہوتے ابو ہمارے سی اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی اگ چ چھلانگ لاگے رب دے پیارے سی میری گردن تے چھری رکھی نال دنائیا ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیا پر آندی ہے اس نو جس دے اچھی بولو آندی ہے اس نو جس دے دل دی صفائی کہن لگے نہیں بدبختے میں تینوں طلاق دیتی اسماعیل نے طلاق دیتی ادھر نویں شادی کر لی سن لو جڑے ماپیاں نو خوش رکھدے نے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے رب کدی انہوں دکھی نہیں رہن دیندا عزیزاں نے من سن لا اسماعیل نے باپ راضی کر لیا وے اج کل دا ہوندا تے آندا جان دے میں باپ نو کی کرنا ہے کئی بندے پوچھئے نا کتھے چلے میں جیاں نو لین چلا او دا نا ہی جی رکھتا ہے ہاں تیرے بچے ہو جا پیارے ہاں ماپیاں نو ہوئے کہہ کے تے نال دی نو میں جیاں نو لین چلا ہے تے ہو جا پیار چلے پاؤنا جس پیار نے ماپی گواہ دیتے نے حاضرات عزیزاں نے من میں عرض کرنا چاہ رہا مسلمانوں او سرکار مدینہ نہ پیار کرنا لو ذرا قابل غور جملہ عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں ماواں نہ بھی پیار کرنا بیویاں نہ بھی پیار کرنا ہے پر سن لو شریعت دے دائرے چ رہ کے کرنا میری پتری بیٹھ جاؤ عرض کرنا چاہ رہے اسماعیل نے نویں شادی کر لی تے بابے ہونی پھر آ گئے انج کر کے قرآن کہندا ہے فبشرناہ بغلام حلیم فبشرناہ بغلام حلیم انج کر کے فرمایا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامتی سکھائے کس نے اسماعیل کو آداب پرزندی لاما صاحب گل سننے والی ہے حاجی صاحب طارق صاحب گل سننے والی انج کر کے میرے بھائی اجاز تم ہی گل دھیان نہ سن لاؤ انج کر کے کنڈی کھڑکا دیتی ہے اندروں آواز آئی ہے کون ہے کہندی میرا اسماعیل کتے آنا ابراہیم میں اسماعیل دا باپ ہے تے جڑی چنگی ماں دا دودھ پین والی ہوے جڑی بختاں والی نہ ہوے او کہندی ہے بڑے پیار دے نال دکھ اینوں وی ہونے جڑے پہلی نو سی تکلیفاں اینوں وی ہو جڑیاں پہلی نو سی پریشانیاں اینوں وی ہونے جڑے پہلی نو سی پر سن لا میری بہنے تم ہی سن لاؤ جڑیاں صابرہ عورتاں ہوندیاں نے جڑیاں فرما بردار بیویاں ہوندیاں نے او سوریاں دیاں پنڈیاں نہیں کردیاں او زمانے چ نشر تے کئی ایڈیاں ٹھومے دی صفت والیاں عورتاں پھوے کٹنا نہیں او چنگے پلے گھر نو وسدے نو جاڑ دیندیاں نے کسے دی نوں دے کول جا کے پیندیاں نے اے ویکھ نا اے میرا سوٹ پلسیدہ ہی ہے ویکھ نا
اے میرا سوٹ ململ دئی اے تیرا بندہ تو تینوں دیندا کچھ نہیں گا انہیں تو تیرا حال ہی برا کیتا ہے انہیں تو تینوں نوکر رکھیا ہے انہیں تو تیرا پٹھا ہی پاتا ہے اپنا شیشہ ویکھ کے منہ ویکھنا آ تیری کوئی ہن پہلی جڑی صورت ہے کچھ کردیاں کہ نہیں کئی کردیاں کئی ایٹیاں پہنچیاں نے وہ چنگے پلے بس دے کار نو اگ لائی لام مواتا پھوے کٹن اگلے کار ادھروں آیا اگلے کار